السلام علیکم ورحمۃ اللہ۔ ہجوم دی وجہ نال مسافہ سلام نہ ہو سکے وہ برا نہ منایا کرو تے نہ وہ تکبر دی نشانی بنایا کرو۔ ظاہر بات ہے تواڈے حالات ہور طرح دے ساڈے ہور طرح دے، تانوں ایک مصروفیت دے سانوں پتہ نہیں کنیاں ہوندیاں۔ حاضر ہون دا مقصد جناب نو کچھ تے خبر ہو چکی ہونی ہے تے مکمل خبر دین واسطے سبحان اللہ سبحان اللہ۔ جڑا مسئلہ مرتبان نال چل رہا سی، جو مراحل گزرے نے سب تواڈے سامنے نے۔ وہ اگ دا چیلنج اج یزیدی سانو کہے تے اگ دا چیلنج تے یزیدی تے حسینی تے پتہ نہیں کی کچھ ہونا۔ اساں میں اس حق چ نہیں سا، کیونکہ دلیل دی فتح ہی اصل فتح ہے۔ دلیل دی فتح جس وقت سانو ہے سارے سامنے کوئی نہیں بہ سکدا، اسی جا کے کسے کول بہ گئے ہیں تو وہ بیچارہ گم سم ہو گیا۔ لطیفے کی گل تو شاہ صاحب موجود سن، مالی تقریر تے گئے، وہ میرے پچھلے سال میں نہ جا سکیا تو اتنے نا وہ مولی ایک انہیں جناب کیا میں چشتی تے اعتراض کرنا ہے، میں بولن نہیں دینا، میں یہ کرنا ہے۔ وہ خطاب سی پہلا جڑا قوم واسطے عذاب سی، شاہ صاحب نے میں آخیا شاہ جی تمہیں تماشا وکھاواں، میں کہ میں سوال کرنے نے بولن نہیں دینا چشتی نو فلان، میں ہم آؤ پھر اج میں کہ میں گڈی جا کے تے اے دے سٹیج دے سامنے کھلار دینی، میں گڈی دے وچ بہنا مجمع دے وچ کھلوتا رہاں گا۔ سوال دے جتھے رہے شاہ جی جی دا پیشاب نہ سک جائے نا پوچھو، شاہ صاحب نو پوچھو، میں گڈی پہ جا کے وچ کھلار دیتی، انہوں او دا وقت سی پہلا، وہ بیچارے دا 1 گھنٹہ وقت سی تے 20 منٹ بولیا۔ بندہ نو کہندا ہے او یار او تسی منہ تے میرے ال کر لو۔ تسی ٹھیک ہے وڈیاں دی گل سننی ہے، تقریر کو چھوٹیاں دی بھی سن لو۔ کڈے منہ کنجرا، میں کہ ہن چھوٹا بڑا بنی جانا۔ یہ میاں اوہی سور لوگ، وہ گل ایک مشہور ہے کہ بدنام تو ہو جائیں گے کیا نام تو نہ ہوگا، یہ ہو جائے حرام دے لوگ پنگے لیں دے، چلو ساڈی کوئی شان بن جائے گا، شہرت ہو جائے۔ اساں حضور دے جوڑے پاک دا صدقہ پہلے دن تو ہی اپنی عزت دی سوچی نہ۔ مینوں چھوٹے حضرت صاحب فرمایا دین دی مجبوری نہ ہوئے نا تو بندے دے واسطے نفس واسطے بہتر ہے کہ وہ جیڑا بھی آوے ایک کھلا انہوں مار دے، جیڑا بھی آوے ایک چھتر مار دے۔ نفس چھتراں وچ روے تے اے خیر ہے، نفس ہاتھ چماوے تے عزت کراوے اے دے بربادی۔ سونا نبی صلی اللہ علیہ وسلم تشریف لے کے جا رہے ہیں، صحابہ کرام پیچھوں نے نظر شریف فرمائی، پیچھوں سے فوراً بیٹھ گئے، ابن ماجہ شریف دے حدیث، فوراً بیٹھ گئے، فرمایا اگے ہو اگے ہو اگے ہو، پیچھوں نہ چلو۔ سمجھ لگی گل دی؟ وہ اس کم بخت نے طوفان جڑا کھڑا کیتا، حضرت صاحب وڈیاں نو عمارت کیتی، میں آخیا جی آ گل ہے، یہ تو بہت ہی کینڈیوں باہر ہو گیا، تنگ کرن لگ گیا، سانو کوئی پتہ ہی نہیں کسے گل دا۔ احمد نگر
ਮੰਡੀ ਅਹਿਮਦਾਬਾਦ ਦੇ ਨਾਲ ਵਟੂਆਂ ਲਾਧੂਆਂ ਦਾ ਪਿੰਡ ਹੈ, ਵਟੂ ਲਾਧੂ। ਬਸ ਦੋ ਲੜਕੇ ਆਪਸ ਦੇ ਅੰਦਰ ਉਹਨਾਂ ਬਾਦਸ਼ਾਹ ਕੀਤੀ। ਇੱਕ ਤੇ ਇਹ ਸਾਹਮਣੇ ਬੈਠੇ ਨੇ ਤੁਹਾਡੇ ਸ਼ਾਹ ਜੀ, और दूजा भी इन्होंने विखा दो किथे आओ कट्ठे जो नयाब शाह होरी किथे ने वो 2 महीना दे रात नूं 11 साढ़े 11 बजे बंदे पिंड दे इन्हां आपस में बात की। वो बंदे पिंड दे कुछ कट्ठे हो गए। उन्हें आख्या भी ठीक है भाई अग लाओ। वो अग ला के ते पहला उन्हें रिकॉर्ड करा लिया भी तुसी ये ना हो भी सवेरे पर्चा साडे ते कराई खड़े हो। वो रिकॉर्ड जिहड़ी कराई सी ना वो महफूज इन्हां दोवां रिकॉर्ड कराई सी। और दूसरा वो खड़ा जे नाल और जिहदे तीर दा निशान है। मैं ना मुफ्ती मोहम्मद फजल अहमद चिश्ती साहब हक ते ने ये जी अग बाली जावे दी उनदे विच असां लगना है ते ए जेड़े बंदे खड़े ने कोल कल नूं साडे नाल वादा घाटा हुंदा है कोई जिम्मेवार नहीं है। इन्हां ते कोई प्रचारचा ना होवे, इन्हां ते कोई किसी किस्म दा इतराज ना होवे ते इंशाअल्लाह हुण अग बाली जावे ते असीं दूसरा जी तुसीं असीं सैयद मुरातब शाह साहब ने केड़ा मसला कीता है उन्हां ने हक ते कीता यजीद दे बारे उन्हां ने हक ते कीता है। सारे के लोग नौजवान साथी भरा मेरी गल सुन रहे नो बल्ले मेरा माँ ना मेरा भरा मेरी बीबी कोई इन्हां ते हथ नहीं उठा सकती। मैं अल्लाह दे रसूल दी खातर मसले दी खातर आग जो असीं लग रहे हैं मुरातब अली शाह साहब केड़ा मसला कीता उन्हें हक ते कीता। ठीक हो गया इको कुछ करीबी रिश्तेदार ने जिस बंदे ने इन्हां दे बारे एक गवाही दिती है ना मोहम्मद वरियाम साहब वो इन्हां दे चाचे ने ओहदे मामू ने जिन्हें आख्या सी मैं पैरों दे हाथ लाया सवेरे दोवां दे इन्हां दे पैर साफ सन ओहदे छालियां नाल वो मोहम्मद वरियाम साहब सी इन्हां दोवां दे रिश्तेदार घर देखे ना परा हो जाओ तुहानू क्या आख्या है हवा आवन दो यार पीछे हट जाओ सामने इधर आ जाओ इधर सामने आओ पीछे चकाइयां ना तुसी बैठ जांदे यार ते मगर लोगां ने खड़े हो जाना आ जाओ पासे हो जाओ मेहरबानी। आखिर दोस्तों थापियां दे उत्ते तेल पा के अग लाई जिसले छोले निकले ने चंगे ए बेली साडा पैरां तो जुत्ती उतार के दोवें पैर विच दरम्यान अग दे खलो के खलोना ते खलोना रहा फिर बह रहा सारी रिकॉर्डिंग शहादतां और नेट दे उत्ते पईयां ने सुनोगे। मैं खुद गया सा तकरीबन 20-25 बंदे उत्थे गवाह ने जेड़े सारे ही स्कूली किस्म दे ने दाढ़ी मुन्ने लोग ने कोई डॉक्टरी करदा है कोई जिम्मेदारा करदा है कोई कुछ करदा है कोई कुछ करदा है जिन्हां गवाहियां दित्तियां उन्हां सब बंदियां उस वक्त सब बंदियां ने ये मुशाहदा कीता। इन्हां नूं इत्थों फड़ के ना वो सुनोगे शाह जी छिक के ते कमीज पाड़ के आगे जो कढ़िया ये घर ही बना बैठा है। वो जेड़े हदीस चाहता है ना नबी पाक ने फरमाया जदों दोज़ख तो मोमिन गुजरेगा तो दोज़ख आखेगी छेती लंघ जा मेरी अग बुझदी। दोस्तों दूसरा एक तो जिसले अग कुछ मट्ठी हो गई उसले आए उसले विच लगा तो जिसले गया कदी पैर आई तो कदी आई तो कदी आई उस हाल च निकल गया। ओदे वजह नाल ओदे पैरां दे छाले पासियां ते बने ने कल दे पैर दे निशान असां फोटो सानू उत्थों ही भेजीए दोस्तां ने 3 जख्म तली दे विच खड़े ने तो साडे कोल पई है सेंड कर सकदे।
ہوں ویکھو یار اللہ پاک جدو ایڈی جو شان وکھا دے سبحان اللہ فیصلہ تے کیا ہو جی وہ یزیدی سانو کہندے سن حسینی آپ نو کہندے سن آسمان والے بھی تے رسول پاک بھی تے علی پاک بھی تے حسن پاک بھی تے حسین پاک بھی مہر لا دیتی تو یہودی ہیں اے ادھر ویکھو اللہ اکبر میرے ساڈے سامنے انج دے 2 واقعے پہلا ہو چکے سن 3 واقعے پہلا ہو چکے ہیں. ایک محمد پناہ ٹوٹانی والا سندھ والا وہ اساں عجیب ہی تماشا ویکھیا کہ جڑی دوسری پارٹی سی نا اس وقت تو نا اپنا بندہ لکا کے کنویں دن بعد ظاہر کیتا اور انہوں نے آخیا ساڈا تو ٹھیک ہے گل ہی کوئی نہیں ہوئی ہے تو گل ہی کوئی نہیں ہوئی جلسے برابر جلسے کرتے رہے. سب تو پہلا سعید اسد دا فیصل آباد دا مدرسہ اس نے بلایا محمد پناہ ٹوٹانی صاحب. میں اس لیے شیر ربانی چ سا اتوں اسی گئے ویکھن واسطے. مخالفہ اعلان کر دیتا بھی ساڈا بھی آیا ہوا ہے. وہ نام سی ہرون. اسی قبلہ شاہ جی میں خود گناہگار اکھاں نال جا کے ویکھیا مسیتاں نوں تالے وجے کوئی شاہی اندر کوئی نہ تے اعلان کر دیتا بھی ساڈا بھی آیا ہوا ہے. اللہ محمد پناہ ٹوٹانی صاحب کئی تھاواں تے بیان کیتا بھی مینوں 4 کروڑ دی آفر کیتی انہاں آخیا گل لکا جا. لاکھ لعنت خدا تواڈے تے لعنت پاوے. اساں سندے ساں پڑھدے ساں کہ ابو جہل نے ہر نبی پاک سرکار دا معجزہ ویکھیا ہے پر منیا نہیں. ہن پتہ لگا ہے بھی ہن بھی معجزے ویکھ کے نہ منن والے ہیں. معجزہ نبی سونے دا سی ساڈا کو واس ہے اگ دے اوتے کیدا واس چلدا. ہن انہاں گلاں بنائیاں کدی آکھیا ہے یہ ہویا ہی نہیں جھوٹ ہے سارا انہاں بولیا. اختیار صاحب اج ہی میری گل ہوئی ہے وہ بھی اج بھی کوڑ سمجھی کھڑوتا ماری جندے باللہ جی. ہاں جی اچھا دوجی گل کی تے نہیں آکھے ہویا تے ہے انہاں دا سڑ گیا ہے. آ جڑا بیٹھا جی تیجی گل انہاں کیتی ہے دوویں انہاں دے سن دوویں انہاں دے سن سانو بدنام کرنے واسطے انج کیتا. او میں کنجرو چلو جے دوویں ساڈے سن تے جے سڑ دے تے مڑ دوویں سڑ جاندے جے بچ دے دوویں بچ جاندے. لاکھ لعنت تیرے پڑھن دے تیرے سکھن دے تے جڑے تیرے کول کنجر پہ پڑھ دے نے انہاں دے او کنجرا دی گل دے کر جیڑی زمانہ مننے. سبحان اللہ کیا بات. اگلی گل چلو میں آخ جی یہ سڑیا ہی نہیں ساڈا سڑیا ہی کوئی نہیں. تیسرے دن پہ بخاندے نے اور میں کنجرا شیعہ اگ وچ بھی جاندے نے تے کانڈ ایڈے ایڈے زخم کر لیندے نے تے تیسرے دن بخاندے نے ویکھو کرامت ساڈی کوئی شے ہے بغیر تھا جے تیرے کول کچھ ہے سی تو پہلے دن بخاندا اپنے. میں حضور دے جوڑے دے پاک دا صدقہ اس رات نو کم کیتا ہے. مینوں اگلے دن پتہ لگا میں اوتھے پہنچیا اوتھے اینا جہان کٹھا سی برادری دی کٹھی سی باہروں دنیا کٹھی سی. میں کہ چکو پیر وکھاؤ. کیا بات کیا بات. پیر ریکارڈنگ وچ پیراں دے نشان کوئی مائی ہن وی ویکھ لو اداں چوکو سبحان اللہ سبحان اللہ. انہاں کنجراں نے مرتبان دے پیراں دی فوٹو دیکھ کے نا مرتبان کنجر دے پیراں دی فوٹو دیکھ کے نشان چلایا آ ویکھو. او میں کہ اے دے پیر ہی سور تے کھوتے دے نہیں نیت رہندے ہی ہیں. کنجرا تو میرے نال متھے لاؤں اے دیدا چوڑا ہندے نے آکھے بولن ان چشتی نو بولن دا ول کوئی لاکھ وانا تے تیرے جمن تے میں بولن دا ول کوئی نہیں. او کنجرا مین تے میں تے زبان تینوں لائی جیڑا سور بھونکدا پھردا بولدا پھردا او ساڈی زبان لگی. بے شک کنجرا جن پتھروں کو ہم نے سکھائی تھی دھڑکنے وہ بولنے پہ آئے تو ہم پر برس پڑے.
جا کسے ہور کول جا کے نے کوئی نویں زبان لوا اتنے تے لگنی نہیں کوئی تھلوں ہی لوا لے وہ ٹر کھری تے پتہ لگے گا بھئی یار چشتی نہیں کوئی ہور پیا بول رہا او دوستو اس گل کیتی اسے نویں راتی کیتی اور ایک کنجر کوئی اتنے مولوی سی فرید کوٹ دا محمد احمد وہ میرے کو میری دعوت بھی اس کی تھی انہاں کنجراں دا پتہ بھی نہیں لگدا قسم ذات دی کر کے نا تاں سے میں آنا اللہ پاک نے 4 واقعے کرائے نے ایک محمد پناہ والا ایک کرایا سرفراز خان کا ڈوگراں والا لوا منڈا چھٹ ایک کرایا منڈی احمد آباد دے نال او کیڑا پنڈ اوتھے او کڑھائی والا جگیا شام سنگھ جگیا شام سنگھ او کڑھائی وچ پیر وہ حالے تک بھی کڑھائی پئی ہاں جی مخالف دیوبندی سی او دا پیر اوتھے جڑ گیا تے ساڈے فقیر دے پیر نوں پرواہ ہی نہیں او کڑھائی اوتھے پئی چوتھا اے ہویا یہ سارے ان پڑھ نے مولویاں تو کیوں نہیں رب کام لیندا میں قسم ذات دی کر کے نا وہ خواجہ غلام فرید بھی فرما گیا کوٹ مٹھن والا مولا نہیں کہیں کار دے سیوے نہ جانن یار دے واقف نہ بھید اسرار دے ون کنڈ دے بھرنے تھے دنی یہ ہوا گیا وہ دلہ مولوی اٹھ کے تو وہ کہندا کہ میں ہے تے چشتی تے منن والا لکھ لانا تے تیرے منن تے کنجرا بغیرت تو مینوں منے گا تے میں دنیا تے رہواں گا نہیں منے گا تے میں رہن نہیں لگا تیرے ورگے کتے تے میں اونجی لتاڑ کے ٹر جانا جوڑے پاک تے صدقہ پرواہ نہیں کری دی کہ جی او میں ہے تے پر میں تانوں سچی پیار نہ قرآن سر تے رکھ کے پیار نہ کوئی نہیں پیر سڑے ہوئے میں کیا میں کنجرو مان گیا تانوں تسی سچے جے تواڈے پیر کو نہیں سڑیا تواڈے بندے دی کوشش سڑی نہیں یہ دسو بھی ساڈے دی کوشش سڑی سبحان اللہ تے پھر تساں جڑا الزام دتا ہے یزیدی ہون والا جے اسی یزیدیاں تے ساڈا تے مڑ پکا سڑ جاندا بے شک کنجرو جے نہیں سڑیا ساڈا تے پھر مان لو اسا حسین دیا تو یزیدی ہون دے تے قاضی لائی معلوم ہے کنجرا نہ ادھر نہ ادھر دلیل اچ نہیں بہ سکنا ذلیلا تے نہ کسے میدان وچ جوڑے میں مان لینا ہے بے شک ہاں میں وہ شیخ سعدی شاہ صاحب تے جاندے نے شیخ سعدی رحمۃ اللہ ایک گل لکھی پہلوان سی رستم تے بادشاہی رستم سی انہیں پٹھا پا لیا پٹھا تگڑا ہو گیا 360 دا جاندا سی او پہلوان انہیں 359 دا دسے ایک لکا گیا شاگرد نو کدی مان سی بہت ٹھلا ہو گیا موٹا ہو گیا بابا سورا کو گٹ گیا تو اس استاد نو چیلنج کر ماریا اس بادشاہ نو آکھیا پیڑ لوا رستم میں بننا ہے اے کون ہے استاد ہو رہی استاد سی بادشاہ اعلان کرا دیتا پیڑ پہ گیا جس لئے ہتھا جاتا ہے استاد نے وہ جڑا ایک دا رکھیا ہو سی نا اس ماریا تے پھڑکا کے او کنڈ پر نہیں ٹکا اٹھدا آیا تے آندا استاد جی ویکھیا جے استادی والا کام نہیں جے کیتا آ کتھے رکھیا سی اس آکھیا پتر میں اج دے دیں واسطے رکھیا گجرا ساڈے دا بھی اج دے دے واسطے ہے سانو پتہ سی غلط قدم چکنا نہیں اور جدو حق چکنا ہے ویکھ کے انشاءاللہ اللہ فتح دے گا ہن پنجی بندے پنڈ دے جڑے انہاں دی اگوائیاں ویکھو اُتے شہادتاں ویکھو بے شک سمجھ آئی کہ نہیں ایک گواہ بھی انہاں دا پنڈ چوں نہیں پہ نکلے باہروں کوئی بھاؤ کے مارے کنجرا تو اتنے ہے سے
گل تے موقع والے دی ہونی گل تے موقع والی ہونی ماموری استاد اتھے گئے ہوئے نے تے انہوں نے آکھیا بھی پنڈ وچ گئے نے اے جا کے تے انہوں نے آکھیا نے میں سید ہاں تے میرا سید ہون دی لاج رکھو تے مینوں گواہی دیو چا انہاں آکھن نکل جانے تے چھتر مار تیرے رنگے سید نو تے چھتر مارنے فرض نے میں قسم ذات دی کر کے آنا اگر سید ہی ہو جا ہوے جڑا اللہ دی ایڈی دلیلاں وی ویکھ کے نہ مننے نا تے یزید دا فرض بندا ہے یہ جن وڈ چھڈ وہ کجرا ایڈا کافر تے یزید بھی نہیں ہو سکتا کہ رب ایڈے بڑے معجزے وکھاوے تے مڑ بھی نہ مننا بولو کو بہانے تے جھوٹ دسو دلیا تو اوتھے جا کے انا گواہی دے او کنجرا میں جٹ دا پتر لکھ لعنت تے تیرے جمڑے دے اوتے میں جٹ دا پتر ہاں کوئی مائی دا لالے بیٹھا منہ تے کوئی ایتھے کہے میں ایک نو کسے نو آکھیا ہوے اوئے تہاڈی مہربانی کرو کوئی مدد یار آکھیا سچی دسی اوتھے آن کے کسے نو آکھیا میں گواہی دیو سارے اپنے اٹھ پینے اپنے آپ جنہ سے رب نال انشاءاللہ کسے نو آکھن دی لوڑ نہیں بھاویں موچی ہوے بھاویں پولی ہوے بھاویں جلایا ہوے بھاویں کوئی ہوے او جس اللہ رسول دا ساتھ سچ دا دینا ہے اللہ رسول او دے نال جے سید ہوے سر سور ورگا تے چھڑ جاوے ہر شے نبی دے دین دی سچ نو خدا رسول نو اللہ لعنت پا کے ہر تھاں تے دلیل جا کتیا رسول بھی آندے نکل سورا ایتھوں کوئی ساڈا نہیں تو بے شک رسول دا صرف ہوئی ہے تاں تے اگلے بہت اچھی گل کیتی ہے کسے نے اس آکھیا آل رسول حضور دے زمانے چ وہی ہے اس تو بعد بھی وہی ہے جیڑی رسول نو پہلے رسول دے دین نو مننے کیوں جیڑے آل آپ نو کہن لگ پے حضور دے زمانے چ لیکن وہ مسلمان نہیں سن وہ آل نہیں بن سکتے آل وہی بنے نے جڑا نبی نو من بیٹھے منن تو بعد پھر اگلا رتبہ ہے اصل دین نو مننا ہے ایڈے حضور دی شان نو ویکھن تو بعد مننا تے پھر آکھنا میں سید کتیا تو پاگل ہو گیا ہلکا کتا ہو گیا ہاں مرادا غوث پاک میرا اوے میرا غوث پاک آپ اپنا سید ہونا نہیں سن دس دے کیوں مت لوگ میری عزت سید ہون دی وجہ نال کرن میں اکبارہ نہیں کردا اگر کوئی میری عزت کرے تو مصطفیٰ دے دین دی وجہ نال اور سنو یہ عزت لین لگ پے سن حضرت صاحب دا واسطہ کٹ کے شاہ صاحب جان دے نے جڑا پیو دا واسطہ کٹ لوے نا تے دادے دا بنن لگ پوے اگلے آندے نے حرام دا ہے پیو دے واسطے تو بغیر دادے دا نہیں بن سکدا شاہ جی بن سکدا ہے تے ولیاں دے واسطے تو بغیر بھی حسن حسین تے نبی دا نہیں بن سکدا ولیاں دا دامن تاں کر کے کوئی سید تے بابے فرید دا غلام ہے کیڑی شے نے کی مجبور کیڑی شے مجبور کیتا سی انہاں نوں پتہ نہیں سی حسن حسین دی اولاد ہے ڈائریکٹ کنجرا ڈائریکٹ جڑے ڈیاں سٹدے نے وہی چھتر کھاندے جی ہمیشہ دیوے انہاں دے ہی پالدے نہیں جڑے میٹر لواندے نے میٹر ہوندے نے بابے فرید ورگے میٹر ہوندے نے اللہ دا فقیر کوئی بھاویں میراثی ہے تے اللہ اوتھے آ گیا ہے کہ توحید نو کہندے نہیں رب فرماندا ہے مگر خبردار کسے شے نو سلام نہ کریں سلام کری تو میری ذات نو کری جتھے میں آ جاواں جتھے نہ دیکھیں میرا سید یہ جلایا ہے کون ہے پھر سید تو بھی آندا ہے ہیں بلے نو سمجھاون آئیاں بہناں تے کنار ایڈے نے جڑا کلام بلے پاکاں دا پکا ہے کہندے چشتی پڑھدا ہے ہائی کو کجرو بلے نو سمجھاون آئیاں تے سارے جگ وچ مشہور ہے کہ بابا جی دا کلام ہے اور بابا جی آپ فرمایا ہے تاں تے انہاں فرمائی ایڈی گل کون کر سکدا کسے ولی دے بارے تو گستاخی ہے جی جی وہ تو گستاخی ہے بار صورت ہاں الحمدللہ اسے واسطے لایا سی نا جی اسے واسطے لایا بار صورت دوستو اللہ جل شانہ مبارک
اساں جو محنت کیتی ہے سچ نال سانو ادھر ویکھو اج دے ایک یعنی استعارے دے طور سے جی لفظ استعمال ہوندا پیا کرنا اج دے یزید وہ تو سانو خرید نہیں کر سکتے وہ کسے لالچ ساڈے تو دو لفظ تعریف دے نہیں کਢਾ سکتے تے کیویں ممکن ہے کہ جڑا مر گیا یزید اساں اودیاں تعریفاں کریے بے شک لعنت اس کتی دے پتر تے جڑا آکھے یزید نو حق دے کہندا ہاں حرام دیا بے شک تیری واری اج پھیرے پھیر صدقے اساں ایک علمی مسئلہ بیان کریے تو آکھے یزید نو حق دے کہندا چکھے کتی دا پترا گشتی دیا میں جیوندا بیٹھا مر جا پھر پیچھوں پاؤ کجری دا پوترا ہزار بار بیان کیتا ہے کہ جو ظالم فاسق ہو اس کی تو تعریف کرنا جائز نہیں ہے سمجھتے انہوں حق دے آکھنا کتوں جائز سمجھیں گے بے شک جڑا ظالم بندہ ہوئے اساں اودی ساڈے علماء لکھ دین اودی تعریف کرنا جائز نہیں ہم صرف محبت رکھتے ہیں تو صالحین سے اور تعریف بھی کرتے ہیں تو صالحین سے سبحان اللہ سبحان اللہ حضور دعا فرماؤ